بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم تمام دوستاں نوں، اپنے یوٹیوب چینل تے اسیں خوش آمدید کہنے آں۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ دوستو، ساڈے چینل دی ٹیم اج پہنچ چکی اے پنڈ میلواں اور ساڈی ویڈیو دی مہمان شخصیت نیں چاچا اللہ دتہ جیہڑے نیں، ایہناں دا جیہڑا پرانا پنڈ سی، اوہ ریاست جموں کشمیر دے وچ تحصیل نواں شہر دے کول سہی پنڈ سی۔ دوستو، آؤ فیر چاچا اللہ دتہ دے نال اوہناں دی یاد نوں ذرا سانجھا کرنے آں، اوہناں دیاں پرانیاں گلاں اوہناں نال شیئر کرنے آں۔ جی، السلام علیکم۔ جی، کی حال اے؟ سناؤ، ٹھیک او؟ سناؤ، صحت کیسی اے؟ تے ماشاءاللہ، کی نام جی اپنا؟ نام اللہ۔ اللہ دتہ۔ تے کنی کو اپنی عمر ہو گئی اے؟ 80، 85۔ 80، 85 سال ہو گئے۔ تے والد صاحب دا کی نام جی؟ کالے خان۔ تے دادے ہوراں دا نام؟ ہیں؟ چگتا۔ پرانے ایہی نام ہن پہلے نا۔ اچھا، تے دسو سانوں ذرا کہ ایدھر دے بشندے او کہ اودھروں آئے دے او؟ ایتھوں اسیں گئے آں اوتھے تے 25 سال رہ کے ساڈا پیو تے فیر ایہہ 47 چ آئے آں۔ یعنی کہ والد صاحب پہلے ایدھر دے نیں؟ ہاں جی۔ تے فیر اودھر چلے گئے سن، اودھر وی 25 سال ہو گئے نیں، تے اس توں بعد فیر تہانوں دوبارہ ایدھر آنا پیا۔ ہاں جی، 47 چ آئے۔ اچھا، جیہڑا فیر 25 سال وچ تسیں سارا کجھ بنایا سی، گھر بار، پیلی لئی، جو وی زمینداری، سب کجھ چھڈ کے ایدھر آنا پیا فیر نویں سرے۔ تے آپاں فیر پچھلے پنڈ آ۔ اچھا، کیہڑا پنڈ سی پرانا اپنا؟ سہی۔ ہیں؟ سہی۔ سہی؟ سہی۔ سہی۔ دو سہیاں نیں، نکی سہی، وڈی۔ اک چھوٹی سہی اے تے اک وڈی سہی اے۔ تے اس سہی دے آلے دوالے کیہڑے کیہڑے پنڈ نیں؟ ایہدے آلے دوالے تھوڑا پنڈاں دا پتا اے۔ کوئی جنھے دا نام مینوں کوئی گل نئیں، ویسے ای دھیان دینا۔ ہاں جی۔ ہاں۔ مولے چک۔ مولے چک؟ مولے چک۔ مولے چک۔ ہاں۔ اچھا۔ نال اوہدے پاسے اوہدا نام نئیں یاد ہن۔ ہور کہ جیہڑے آلے دوالے دے کسے پنڈ دا نام آ؟ دوویں سہیاں اکٹھیاں دوالے دوالے۔ اچھا۔ ہاں، ترے پاسے ترے۔ ایہنوں کیہڑی تحصیل لگدی؟ تحصیل نواں شہر۔ تحصیل نواں شہر، تے ضلع جموں۔ ہاں جی۔ ٹھیک اے۔ تے چاچو، کس طرح دا پنڈ سی، کنے کو گھر سن پنڈ وچ؟ ہاں، 40-50۔ 40-50 گھر ہے سن۔ ہاں، ٹبہ سی پرلے سائیڈ تے، قبراں، بڑا اچا ٹبہ سی۔ ٹبہ سی قبراں دا؟ ہاں، ایہہ کدے کنڈھے۔ ایہہ پل آ جیہڑا جاندا پیا، ہاں۔ سیالکوٹ جاندا جیہڑا، اوہدے کنڈھے تے پنڈ سی؟ نئیں نئیں، اوہ ایدھر اے اپنے، ایہہ سریاں سرانگ کے۔ ہاں۔ سریاں سرانگ کے گاہاں جائیے تے اگے۔ اچھا۔ ہاں، دو پنڈ اندر آ کے فیر اگے چلے جائیے۔ اچھا، پنڈ وچ کنیاں کو قوماں واس سن؟ اچھا، تے غیر مسلم لوک ہے جیہڑے مسلمان نئیں سن؟ ہاں، ٹھیک اے۔ کنے کو گھر سن؟ اچھا۔ تے نائی دا کی نام سی؟ بھل گئے۔ تے پنڈ وچ مسیت ہے سی کوئی؟ کچی پکی؟ کچی۔ تے مولوی صاحب دا کوئی نام یاد ہوئے؟ اوہدا وی نام یاد اے۔ تے پنڈ وچ سکول ہے سی کوئی؟ سکول وی نئیں سی۔ تے کنے کو کھوہ سن پنڈ؟ دو کھوہ سن۔ ایہہ جیہڑے دو کھوہ سن، ایہہ پانی پین واسطے استعمال کردے پئے یا زمیناں نوں لگاندے پئے؟ پین واسطے وی، زمیناں نوں لگاندے، پنڈاں۔ پنڈاں دے کھوہ۔ یعنی کہ جیہڑی پنڈ دی زمین سی، اوہ وی ایسے نوں سیراب کردے پئے؟ ہاں جی۔ ٹھیک اے۔ اچھا، تے ایہہ پین واسطے وی پانی ایتھے استعمال کردے؟ ہاں۔ چھوٹیاں کھوہیاں وغیرہ کوئی نئیں سی پنڈ چ؟ چھوٹیاں کھوہیاں پرلے سائیڈ تے ہونگیاں۔ میں اوہناں دا نئیں۔ اوہناں نئیں پتا۔ ہاں، اورلے پاسے جیہڑے کھوہ وگدے ہن۔ چھپڑ کنے کو سن کول پنڈ چ؟ چھپڑ کوئی وڈا سی، نال مونجی لاندے رہے، نال وڈا۔ مونجی لاندے رہے نال؟ ہاں، نال وی۔ اچھا، مونجی لگدی رہی اس وقت پنڈ؟ ہاں، بڑی مونجی لگدی۔ کرنل 47 توں پہلے؟ کرنل باسپتی۔ کرنل باسپتی، لمبے چول جیہڑے سن، خوشبودار ہے۔ ہاں جی۔ ٹھیک ہے جی۔ اچھا، ہور کیہڑی کیہڑی فصل ہوندی مونجی توں علاوہ؟ مونجی توں علاوہ اپنے پٹھا وی، پٹھا وی، کنکاں۔ جنس کیہڑی کیہڑی ہوندی؟ جنس مونجی زیادہ ہوندی۔ مونجی زیادہ ہوندی۔ تے نہر وی لگدی نال کوئی؟ نال اورلے پاسے نہر ہے۔ اوہ پنڈ دا نام نئیں مینوں آؤندا پیا، اورلے پاسے نہر ہے۔ اچھا۔ ہاں۔ پنڈ دا نام نئیں آ رہیا تے کول نہر جاندی ہے۔ نہر جاندی ہے۔ تہاڈے کرالیاں دے کیہڑے پاسے سی؟ ایہہ ساڈے اپنے سمجھ تہاڈے پنڈ کرالیاں پنڈیاں ہے؟ ساڈے سریاں سرانگ نیں، سریاں سرانگ۔ ایہہ پنڈ تہاڈا کیہڑا لگدا اے؟ سہی۔ سہی۔ دو سہیاں نیں، چھوٹی سہی، وڈی۔ ایہدے کیہڑے پاسے جاندی جی اوہ نہر جیہڑی ہے؟ ہیں؟ اورلے پاسے۔ ایہہ ایتھے چڑھدے ہو؟ ہاں، ایتھوں آؤندی سی۔ ایہہ چڑھدے چڑھدے ہو جاندی؟ ہاں جی، ہاں۔ ایہہ لہندے لہندے؟ ہاں۔ ٹھیک ہو گیا۔ تے کدے موقع ملیا کدے بابا جھامن والے دا دربار دیکھن دا موقع ملیا کدے؟ اوتھوں؟ ہاں۔ اوتھوں چھوٹے آں۔ نہیں، ہوش نہیں۔ ایہدا میلہ نہیں دیکھیا ہویا۔ تے پنڈ وچ کوئی میلہ نہیں لگدا؟ آلے دوالے کی پنڈ چ لگدا ہوئے؟ اچھا۔ تے دسو سانوں کہ فیر تسی سامبا وی نہیں دیکھیا ہونا؟ نہیں۔ جموں شہر وی نہیں دیکھیا؟ جموں شہر نہیں۔ ٹھیک ہے۔ تے پاپو کول کنی کو زمین سی اوتھے؟ زمین کوئی نہیں۔ تے ایدھر آ کے کوئی فیر گورنمنٹ دی طرفوں کوئی زمین ملی؟ نہیں۔ کوئی زمین نہیں ملی، ایدھر وی کوئی زمین نہیں۔ ٹھیک ہے۔ تے کیہڑے سن چ فیر شادی تہاڈی ہوئی ہے؟ بھل گئے؟ تے 65 توں بعد چ ہوئی، پہلے ہوئی؟ 65 توں پہلے ہوئی۔ پہلے ہوئی۔ تے پہلے رواج ہوندا سی کہ جیہڑی برات جاندی رہی ہے، اوہ رات رہندی رہی ہے۔ ہاں۔ تہاڈی برات جیہڑی، اوہ وی رات رہی؟ نہیں، اسیں سارے نیڑے ساں، اسیں سارے۔ کیہڑے پنڈ گئے؟ ایہہ لگوال۔ لگوال۔ تے کنی کو برات گئی سی؟ برات ہے 25-30۔ 25-30 جی ہے۔ ہاں، تھوڑے جی۔ کوئی یاد ہوئے کہ برات نوں کی کھلایا سی اوہناں نے؟ ہیں؟ دال چول کھوائے، پہلے پریا دتا ہویا دال چول۔ پہلے پریا؟ ہاں، دال۔ پریا جیہڑا کہ شکر تے گھیو پاندے نیں، پریا بندا ہے۔ تے اس توں بعد فیر دال چول۔ دال۔ ٹھیک ہے۔ تے جو برات کاہدے تے گئی سی؟ برات پیدل۔ پیدل ہی؟ میں گھوڑے تے۔ تسی گھوڑی تے ہو؟ گھوڑی اپنی سی یا پیسے دے کے لئی؟ کوئی یاد ہے کس طرح رنگ سی گھوڑی دا؟ رنگ لال سی۔ لال رنگ۔ متھا چٹا۔ متھا چٹا۔ فیر تسی جدوں اودھروں ایدھر آئے ہو، ہاں۔ تہاڈی جیہڑی ووہٹی ہے، اوہ کاہدے چ آئی؟ اوہ ڈولی چ آئی۔ ڈولی چ آئی۔ اچھا، اوہ وقت چنگا سی، کیا چنگا ہے؟ وقت تے جی پہلے ہی چنگا سی، جے ساڈے توں پہلے اوہ وقت وی چنگے ہن، اسیں وی چنگے لنگھا لئے، ہن خراب آ گئے۔ خراب آ گئے۔ ٹھیک ہے۔ اچھا، اللہ پاک دا شکر ادا کرنا کہ تہانوں اوہناں نے صحت مند رکھیا دا اس عمر چ وی۔ اور اللہ پاک اگے دعا وی کرنے آں کہ اللہ پاک تہانوں ہمیشہ صحت مند رکھے۔ نہیں جی، ہن ساڈی دعا کرو کہ اسیں جائیے، ہن گناہ توں تھوڑے جیہے ہولے ہوئیے، گناہ بڑے کیتے۔ زبردست، زبردست۔ ہاں، ہن ذرا کوئی ہولے چھڈ دئیے کم، ہن نیڑے چلو۔ چاچو، ایہہ ساری جیہڑی گل بات ہے، جیہڑی اسیں بیٹھک کیتی ہے، ایہہ تہاڈے پرانے پنڈ والے وی سن رہے نیں۔ تے کوئی دعا سلام کرنی ہے تے کر لو۔ ہور نہیں کرو۔ ٹھیک ہے۔ جی، بہت شکریہ، مہربانی۔